ایہہ سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ السلام علیکم میرے ویورز، فالوور، مینوں پیار کرن والیو تے مینوں لو کرن والیو، تہانوں وی ڈھیر سارا محبتاں۔ اج روٹین توں ہٹ کے نا، اج روٹین توں ہٹ کے اک میں تہاڈے واسطے نا اک انمول جیہا تحفہ پیش کرن لگا۔ مینوں لائک تے فالو کرن والیو، اج اک نا مختلف آئٹم تے مختلف ہی انداز وچ پیش کردا ہے میرا فن، اک ٹیلنٹ میرا بھائی سلیم۔ تہانوں آ میں ملانا، اوہنوں لائک لازمی کرنا۔ تہاڈے واسطے ٹائم کڈھیا ہے، تہاڈے واسطے کوشش کیتی تے تہاڈے واسطے سٹرگل کیتی۔ آؤ جی بھائی سلیم صاحب۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ ایہہ سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ عام ہے رحمت زمانے پر، عام ہے رحمت زمانے پر، رحمتوں کا کوئی حساب نہیں۔ تیرے صدقے جاؤں میں یا رسول اللہ، تیرا کونین میں جواب نہیں۔ سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ تیرے صدقے جہان سارا بنیا، مدینے والے آقا تیرے صدقے، تیرے صدقے۔ یوں تو یوسف بھی ہے، عیسیٰ بھی ہے، موسیٰ بھی ہے، لیکن تیرے صدقے جہان سارا بنیا، تیرے واسطے قرآن سارا بنیا، پایا تیرے جیہا کسے نہ مقام سوہنیا۔ ایہہ پایا تیرے جیہا کسے نہ مقام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نوں، چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نوں، رب وی درود بھیجے اک تیری ذات نوں، نبی ولی سارے تیرے نیں غلام سوہنیا۔ ایہہ نبی ولی سارے تیرے نیں غلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ سبحان اللہ ما اجملک۔ خواجہ پیر مہر علی شاہ گولڑہ شریف والے لکھدے نیں، سبحان اللہ ما اجملک، سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیں کتھے جا اڑیاں۔ ایہہ سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نوں، چہرہ تیرا نور ونڈے مدینے والے آقا، چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نوں، رب وی درود بھیجے اک تیری ذات نوں، ہوندی رب نال تیری اک کلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جی، بڑی مہربانی۔ سلیم بھائی، ہسدا رہویں تے وسدا رہویں۔ خیر ہو۔ توں مینوں کدی وی مایوس نہیں کیتا۔ جی، بڑی مہربانی۔ توں میرا بڑی محبت کرنا ہے، اللہ تینوں سلامت رکھے، اللہ تیرا فن سلامت رکھے اور تیرے ہتھ سلامت رہن۔ توں سانوں انج ہی ہسدا تے مسکراتا تے خوش ہو کے ملدا رہویں۔ تہاڈی محبت ہے جناب۔ نہیں، تیرا پیار ہے، ساڈی محبت تاں ہے یا نہیں ہے، لیکن توں بندہ ہی ایڈا انمول ہے۔ تے مینوں اس چیز دا اندازہ ہے بھئی پردیس وچ، آہندے نیں پتہ تاں لگدا ہے نا، پتہ اس ٹائم لگدا جدوں کوئی چیز نہ کول ہووے۔ جدوں کوئی چیز کول ہوندی نا تاں اوہدی قدر کوئی نہیں ہوندی۔ تے تسی پردیس وچ ہو، تہانوں ہن گھر دی وی اداسی ہے، بھیناں بھراواں دی وی اداسی ہے، ماحول دی وی اداسی ہے، تے ایہو جیہے سلیم بھائی دی وی اداسی ہے۔ تے ایہدے نال ہسدے رہوو، وسدے رہوو۔ پاکستان زندہ باد۔